अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहु। अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुह व नुमिनु बिही व नतवक्कलु अलैहि वनऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अन्फुसिना व मिन सय्यिआति आमालिना। मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु वमन युज़लिलहु फला हादिय लहु व अशहदु अन ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु ला वज़ीर लहु ला मुशीर लहु ला मिस्ल लहु वला मिसाल लहु वला मसील लहु ला ज़िद्द लहु वला निद्द लहु वला नज़ीर लहु व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु अरसलहु बिल हक़्क़ि बशीरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़्निहि व सिराजम मुनीरा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बि श्रह ली सदरी व यस्सिर ली अमरी वाहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली वजअल ली वज़ीरम मिन अहली रब्बि ज़िदनी इल्मन रब्बि ज़िदनी इल्मन रब्बि ज़िदनी फ़हमा। अम्मा बादु फ़इन्न खैरल हदीस किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्ल मुहदसतिन बिदअह वकुल्ल बिदअतिन ज़लाला वकुल्ल ज़लालतिन फिन्नार।
أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم الله خوف عليهم ولا هم يحزنون وقال الله تبارك وتعالى في موضع آخر لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا وقال النبي صلى الله عليه وآله وسلم ألا أستحيي من رجل تستحيي منه الملائكة وقال عليه الصلاة والسلام في موضع آخر لكل نبي رفيق ورفيقي في الجنة عثمان أو كما قال النبي صلى الله عليه وآله وسلم۔ حمد و ثنا، کبریائی، بڑائی، تسبیحات و تحلیلات، تمجیدات و تکبیرات، قولی، قلبی، فعلی اور ہمہ قسم دیاں عبادات اللہ سبحانہ و تعالی، اللہ رب العزت، اللہ جل جلالہ اما نوالہ دی ذات واسطے خاص نے، جو اکیلا ہی ساری کائنات دا داتا، حاجت روا، مشکل کشا، غوث اعظم، دستگیر، مختار کل اور غریب نواز۔ درود و سلام امام الانبیاء، سرچشمہ صبر و رضا، منبع رشد و ہدا، صاحب کعبہ قوسین او ادنا، خاتم النبیین، شفیع المذنبین، سید الانبیاء والمرسلین، سید البشر و خاتم المعصومین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے انگنت لا تعداد درود و سلام ہون آپ دی ذات اقدس تے، آپ دی ذات اطہر تے، اور اللہ سبحانہ و تعالی دیاں لا تعداد رحمتاں اللہ دی رضوان نازل ہوئے اونا نفوس قدسیہ تے، اونا پاک باز لوگاں تے، جنہ ہر اسر و یسر اندر امام الانبیاء سید الرسل حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ساتھ نبایا۔ آپ علیہ السلام تے
اپنا تن من دن قربان کرن تو بھی دریغ نہیں کیتا۔ اس عظیم المرتبت جماعت انہاں نفوس قدسیہ اور انہاں پاک باز لوگاں نو صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی جماعت دے نام تو یاد کیتا جاندا ہے۔ اس عظیم المرتبت جماعت جنہاں نو اللہ تعالیٰ نے آپ علیہ السلام دی مصاحبت واسطے چنے ہیں، انہاں دا مقام و مرتبہ، عظمت، شان، بلندی، رفعت بہت زیادہ ہے، اور انہاں دا کتاب خدا قرآن مجید اندر جگہ جگہ تے تذکرہ ہے، جگہ جگہ تے چرچہ ہے۔ سینکڑوں آیات بینات انہاں دی عظمت، مقام اور مرتبے نو واضح فرما رہی ہیں۔ اس جماعت دے عظیم سر خیل کامل الحیا والایمان، جامع القرآن، ناشر قرآن، شہید مدینہ، مظلوم مدینہ، ذی الحجرتین اور ذی النورین حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دی حیات مبارکہ دے چند سنہری اوراق اور انہاں دی مظلومانہ شہادت دے چند باتاں واقعات تواڈی خدمت اندر گوش گزار کراں گا۔ اللہ سبحانہ و تعالی سانو سب نو صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین، اہل بیت اطہار رضوان اللہ علیہم اجمعین، اور بالخصوص داماد مصطفیٰ ذی النورین ذی الحجرتین حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت، کردار، عادات و اطوار نو، انہاں دی زندگی نو اللہ تعالیٰ سانو مشعل راہ بنان دی توفیق عطا فرمائے۔ اے جڑا مہینہ گزر رہا ہے اسلامی سال دا 12واں اور آخری مہینے، اس ماہ مقدس دی 18 تاریخ نو مدینہ منورہ مسجد نبوی دی ہمسائیگی اور روضہ رسول علیہ السلام دے پڑوس اندر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا مظلومانہ واقعہ ہویا ہے۔ اسی مناسبت نال حضرت ذی النورین رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت، کردار اور شہادت دیاں چند باتاں ذکر کراں گا۔ حضرات، امام الانبیاء سید الرسل حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جس طرح کے احباب اس بات تو آگاہ نے، آپ ایک چاندی دی انگوٹھی استعمال فرمایا کرتے سن، اور اس چاندی دی انگوٹھی تے کچھ الفاظ کندا سن، رقم سن، درج سن۔ وہ الفاظ سن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آپ اس انگوٹھی نو مور دے طور تے بھی استعمال کر دے، جڑے خطوط مختلف ریاستاں تو مختلف حکومتاں دی طرف آؤندے، آپ علیہ السلام انہاں دا جواب رقم فرماندے، اور اس انگوٹھی تے کنداں اور رقم ان الفاظ نو بطور مور استعمال کر دے۔ آپ علیہ السلام دی سنت مبارکہ دے مطابق اور پیروی کردیا ہویا خلیفۃ المسلمین، امیر المومنین، خلیفہ بلا فصل حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، وہ بھی ایک انگوٹھی استعمال فرمایا کرتے سن۔
اور اس انگوٹھی چاندی دی بنی ہوئی انگوٹھی تے یہ الفاظ تحریر سن، الیس اللہ بکاف عبدہ، کیا اللہ تعالیٰ کلا ہی اپنے بندے واسطے کافی نہیں؟ آپ علیہ السلام دی سنت دی اتباع اندر جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ انگوٹھی تے درج ان الفاظ نو بطور مور استعمال فرماندے۔ پھر مراد نبوت شہید مسلح مصطفیٰ حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ انہاں دے ہاتھ دی انگلی اندر ایک انگوٹھی زیر استعمال رہندی اور او دے تے آپ علیہ السلام دی سنت دی اتباع کردے ہویا درج سی کہ انسان واسطے موت سب تو بڑی نصیحت ہے۔ ذی-النورین ذی الحجرتین حضرت عثمان رضی اللہ تعالیٰ انہاں بھی ساری حیات مبارکہ ایک انگوٹھی استعمال فرمائی۔ نبی پاک علیہ السلام دی پیاری سنت جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ دی عادت مبارکہ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ دے طریقہ دے مطابق حضرت ذی-النورین رضی اللہ تعالیٰ نے بھی چاندی دی ایک انگوٹھی استعمال فرمائی ہے اور او دیتے کچھ الفاظ درج سن، ان الفاظ دا ذکر سن لو اور اپنے ایمان نو تازہ کر لو۔ حضرت ذی-النورین رضی اللہ تعالیٰ جڑی انگوٹھی استعمال فرماندے او دیتے ایک دعا درج سی، الفاظ کی نے اللہم احینی سعیدن وامتنی شہیدا۔ اے دا ترجمہ بند ہے، اے مولا کریم منو اس جنی دیر کائنات اندر زندہ رکھے، اللہم احینی سعیدن، اللہ زندگی عطا کریں تے سعادت والی عطا فرمائیں، وامتنی شہیدہ، اللہ اتھے ہمیشہ کسے نہیں رہنا، ہمیشہ تیری ذات نو بقائے، ہمیشہ تیرا چہرہ پاک باقی رہے گا، جو بھی آیا دنیا تو جان واسطے آیا ہے۔ اللہ سبحانہ ہوا تعالیٰ ارشاد فرماندے نے کتاب خدا قرآن مجید فرمایا کل نفس ذائقۃ الموت وما توفون اجورکم یوم القیامۃ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ اللہ سبحانہ ہوا تعالیٰ دا نظام ہے، اللہ رب العزت دی سنت مبارک ہے، میرے رب دا بنایا ہویا قاعدہ ضابطہ تے طریقہ ہے، جیڑا آیا انہیں واپس جانا ہے۔ ہر دنیا دی ہر چیز کل من علیہا فان، کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ فرمایا ہر چیز نے فنا ہو جانا ہے، اگر باقی رہنا ہے تے تیرے پروردگار دے چہرے نے باقی رہنا ہے۔ تو جناب ذی-النورین رضی اللہ تعالیٰ اے انگوٹھی استعمال فرمان دے، اے دیتے درجے اللہم احینی سعیدن وامتنی شہیدا، اللہ جنی دیر زندہ رکھے سعادت دی زندگی عطا فرمائی، رحمت برکت والی زندگی عطا فرمائی، وامتنی شہیدا، اللہ جدو میرا آخری وقت آئے میں تیری بارگاہ اندر دعا کرنا، اللہ منو موت عطا فرمائی تے شہادت والی فرمائی۔ زندگی سعادت والی، موت شہادت والی۔ اللہ کو دعا فرماؤ اللہ سبحانہ ہوا تعالی سانوں بھی جناب ذی-النورین دی طرح سعادت دی زندگی عطا فرمائے، شہادت دی موت عطا فرمائے۔
تو جناب ذوالنورین رضی اللہ تعالیٰ جڑی دعا کیتی ہے، جڑی دعا اپنی انگوٹھی تے درج کروائی ہے، جڑی دعا نو بطور مور استعمال کر دینے، اللہ تعالیٰ نے کس طرح قبول فرمائی ہے۔ کیسی سعادت دی زندگی، کیسی عظمت والی زندگی، کیسی شان والی زندگی، کیسے وقار والی زندگی۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ حسب و نسب دے اعتبار نال اللہ نے بڑیاں سعادتاں عطا کیتیاں نے، مقام دے اعتبار نال بڑی سعادت نال نوازے ہے۔ سرور کائنات امام الانبیاء سید الرسل حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی قرابت داری، آپ دی عزیز داری اور حسب و نسب دے اعتبار نال جناب ذوالنورین رضی اللہ تعالیٰ اپنے باپ دی طرفوں جناب عثمان بن عفان رضی اللہ تعالیٰ سرور کائنات دے قریبی ترین عزیز نے، آپ دے قرابت دار نے، پنجویں پشت اندر جناب عبد مناف حضرت عثمان رضی اللہ تعالیٰ دے دادا جان نے، اور یہ ہوئی جناب عبد مناف حضرت نبی کریم علیہ السلام دے پنجویں پشت اندر شجرہ نسب اندر جا کے حضرت نبی کریم دے دادا جان نے یعنی جناب عبد مناف تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ دا سلسلہ نسب نبی پاک علیہ السلام نال مل جاندہ ہے۔ باپ دی طرفوں پنجویں پشت اور ماں دی طرفوں سرور کائنات علیہ السلام دے والد گرامی نام جناب عبداللہ تے جناب عبداللہ جدوں سردار عبد المطلب دے گھر پیدا ہوئے نے تے عبداللہ دے نال جڑواں اینا دی ایک ہمشیرہ اینا دی محترمہ بہن او پیدا ہوئیاں نے، ایک بہن ایک بھائی اللہ نے جڑواں ایک بیٹی تے بیٹا جناب عبد المطلب نو عطا کیتا ہے۔ بیٹے دا نام رکھے ہے سردار عبداللہ، بیٹی دا نام رکھے ہے سیدہ بیضہ ام الحکیم، سیدہ بیضہ ام الحکیم نبی پاک علیہ السلام دی پھوپھو جان نے سرور کائنات دے باب سردار عبداللہ دی جڑواں ہمشیرہ محترمہ نے اے ہوئی سیدہ بیضہ ام الحکیم جناب عثمان رضی اللہ تعالیٰ دی نانی جان نے، باپ دی طرفوں پنجویں پشت اندر اور والدہ محترمہ دی طرفوں دوسری پشت اندر انہاں دا سلسلہ نسب اللہ دے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نال مل جاندہ ہے۔ کیسی عظمت ہے، کیسی سعادت ہے، کیسا مقام تے مرتبہ ہے۔ اسے واسطے جناب ذوالنورین نو کیا جاندہ ہے نجیب الطرفین، یعنی دعا طرفوں باپ دی طرفوں ماں دی طرفوں سرور کائنات علیہ السلام دے قرابت دار نے، آپ علیہ السلام دے خاندان نال متعلق نے، اور اللہ تعالیٰ نے حسب دے اعتبار نال نسب دے اعتبار نال جناب عثمان نو سعادت والی زندگی عطا فرمائی۔ اور کئی سعادتاں، کوئی ایک سعادت ہے حضرت ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ اللہ سبحانہ وتعالیٰ نے کئی سعادتاں عطا فرمائیاں جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ سرور کائنات علیہ السلام دے غلام آپ علیہ السلام دے دوہرے داماد ہون دا شرف حاصل ہے۔ جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ آقا کریم علیہ السلام دے داماد نے، آپ علیہ السلام دی بیٹی آپ علیہ السلام دی لخت جگر آپ دی نور نظر آپ علیہ السلام دی پیاری بیٹی نام سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ، سیدہ رقیہ جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی زوجہ محترم ہے، جناب عثمان دا حرم ہے، جناب عثمان دی بیوی ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ آقا علیہ السلام نے دمادی دا شرف عطا کیتا ہے تے جناب عثمان دی دعا اللہم آہینی سعیدن، اللہ منو سعادت دی زندگی عطا فرمائی۔ کیسی سعادت ہے، اللہ سبحانہ وتعالی نے جناب عثمان نو حسب تے نسب دے اعتبار نال آپ دا قریبی بنایا ہے، آپ دا صحابی بنایا ہے۔ آپ علیہ السلام دا ایمان دی حالت اندر جناب عثمان دیدار کر رہے نے اور ایمان دی حالت اندر اپنے رب نال ملاقات کر رہے نے۔ اور تیسری سعادت کیسی عظمت ہے، کیسا مقام تے مرتبہ ہے، اللہ سبحانہ
سبحانہ و تعالیٰ نے جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ اپنے آقا کریم دا داماد بنا دیتا. سیدہ رقیہ سلام اللہ علیہا صلوات اللہ علیہا آپ علیہ السلام دی نور نظر، آپ دی لخت جگر، آپ دی پیاری بیٹی جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی زوجہ محترمہ نے. اور آپ علیہ السلام دی حدیث مبارک ہے، سن لو تے اپنا ایمان تازہ کر لو. جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ ارشاد فرماندے نے فرمایا دنیا دے لوگو ما تزوجتو شیئم من بناتی ولا زوجتو شیئم من نسائی الا بوحین جاءنی ان رب عز و جل. فرمایا کائنات دے لوگو میں دنیا تے اپنا کوئی نکاح، اپنا کوئی عقد، اپنی کوئی شادی اپنی مرضی نال نہیں کیتی. میں جیڑی عورت نال نکاح کیتا ہے اللہ دے حکم نال کیتا ہے، رب دی وحی دے مطابق کیتا ہے، اللہ دے فرمان دے مطابق کیتا ہے. وما تزوجت شیئا من بناتی الا بوحی جاءنی ان رب عز و جل. فرمایا میریاں 4 بیٹیاں نے، 4 بیٹیاں وچوں کسے ایک بیٹی دا نکاح، کسے ایک بیٹی دا عقد، کسے ایک بیٹی دی شادی اپنی مرضی نال نہیں کیتی. اللہ نے آسمان تو جبریل نو بھیجے ہے میرے پیغمبر اپنی بیٹی دا نکاح فلاں مرد نال کر دو. میں 4 بیٹیاں دے نکاح کیتے نے تے رب دے حکم دے مطابق کیتے نے. کیسی عظمت ہے. واہ عثمان تیری عظمت تو قربان، لاکھ وار تیری عظمت تو جان قربان کر دئیے. حق ادا نہیں ہوندا. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے جنہ واسطے رشتے دا انتخاب آسمان تے رب ذوالجلال نے کیتا ہے تے زمین تے آمنہ دے لال نے کیتا ہے. سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ سرور کائنات علیہ السلام مدینہ منورہ اندر آقا علیہ السلام دے اصحاب، آپ دے اہل بیت، آپ دی ازواج، آپ دی عطرت، آپ دی آل تے در جناب مکے والے مدینہ تے حملہ آور ہون واسطے 1000 دا لشکر لے کے آ گئے نے. آپ علیہ السلام نے اپنے صحابہ نال مشورہ کیتا ہے. صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی مشاورت دے بعد بدر دے مقام تے آقا اپنے غلاماں نو لے کے جان نثاراں نو لے کے وفاداراں نو لے کے کفر دے مقابلے واسطے چلے گئے نے. تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ مدینہ منورہ اندر اللہ دے پیارے حبیب علیہ السلام میں بھی بدر دے اندر شریک ہونا چاہنا. سرور کائنات فرماندے نے عثمان تو مدینے اندر رک جا، تیری بیوی میری بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ بیمار نے. انہاں دی مزاج پرسی واسطے، انہاں دی عیادت واسطے، انہاں دی خدمت واسطے، اپنی بیوی دی عیادت، اپنی بیوی دی مزاج پرسی واسطے اپنے گھر اندر رک جا. اللہ دے پیارے حبیب علیہ السلام کفر تے اسلام دا پہلا مارک ہے. میں جانا چاہنا، شامل ہونا چاہنا، بڑی سعادت دی بات ہے. میں تے رب کو ہر ویلے دعا کرنا اللہم احینی شہیدن، اللہ منو سعادت دی زندگی عطا فرمائی. اے بہت بڑی سعادت ہے، میں محروم ہو جاواں گا. فرمایا نہیں عثمان مدینے اندر رک جا، اپنی بیوی دی مزاج پرسی کر، اپنی بیوی دی خدمت کر، اپنی بیوی دی عیادت واسطے رک جا. میں اللہ دا پیغمبر رب دے حکم دے مطابق تینو خوشخبری دینا چاہنا. تو مدینے اندر ہوئے گا، اللہ تعالیٰ تینو بدر دے غازیاں دا اجر و ثواب مدینے اندر بیٹھے نو عطا فرما دے گا. حضرت ذوالنورین رضی اللہ تعالیٰ مدینہ منورہ اندر نے 17 رمضان المبارک اللہ سبحانہ ہوا تعالیٰ نے بدر اندر اپنے پیغمبر دی نصرت فرمائی، اپنے نبی علیہ السلام دی تائید کی تھی. اللہ تعالیٰ نے آپ نو فتح عطا کی تھی. سرور کائنات علیہ السلام اپنے جام باز غازیاں نال مجاہداں نال واپس آ رہے نے تے جلدی نال مدینہ منورہ وچوں حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ
چھوٹی جی عمر مدینے تو باہر نکل کے اپنے پیغمبر دا استقبال کر دینے آپ علیہ السلام دے رستے اندر کھڑے نے آپ دے جسم پاک نال اس طرح لپٹ جاندے نے تے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے او شامہ منو دس رقیہ دا کی حال ہے سیدنا اسامہ بن زید رضی اللہ تعالیٰ سرور کائنات دے صحابی آپ علیہ السلام دے غلام زید دے لختے جگر نے اکھا میں آنسو جاری ہو گئے اللہ دے پیارے نبی علیہ السلام سیدہ رقیہ اللہ نو پیاریاں ہو گئیاں نے نماز جنازہ ادا کر دیتا گیا ہے اسی بقیع دے قبرستان اندر قبر تدفین واسطے تدفین دے معاملات اندر مصروف سا پتہ چلیا میں تو اڈے استقبال واسطے آ گیا تے سرور کائنات علیہ السلام اپنے گھر تشریف نہیں لے آئے مسجد اندر نہیں پہنچے سب تو پہلا بقیع دے قبرستان اندر پہنچے نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ تدفین اندر مصروف نے اپنے سینے نہ لایا حوصلہ دیتا حضرت نبی کریم علیہ السلام نے جناب عثمان نو پیار کیتا اکھاں وچوں آنسو جاری نے اللہ دے پیارے حبیب علیہ السلام اج ناتا تے رشتہ دمادی والا مک گیا ہے دمادی والا شرف ختم ہو گیا ہے سرور کائنات علیہ السلام اپنی بیٹی دی قبر تے کھڑے نے دعا کر رہے نے سرور کائنات علیہ السلام ذوالنورین نو نال لے آئے واپس تشریف لے آئے وقت گزریا سرور کائنات علیہ السلام دے داماد جناب عثمان رضی اللہ تعالیٰ بڑے غم زدہ نے بڑے رنجیدہ نے بڑے پریشان نے اپنے گھروں باہر نہیں نکلتے سرور کائنات علیہ السلام نو خبر ملی جگہ دے پیر علیہ السلام جناب عثمان دے گھر تشریف لے گئے تے آقا فرماندے نے عثمان پریشان نہ ہویا کر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عرض کر دینے اللہ دے پیارے نبی علیہ السلام بڑی محبت تواڈی بڑی شفقت اور اس عقد دی وجہ نال اس شرف دی وجہ نال ہر مومن ہر مسلمان میرا اکرام کردا سی احترام کردا سی تعظیم و توقیر کردا سی اللہ دے پیارے نبی علیہ السلام اس شرف ختم ہو گیا اس وجہ نال غم زدہ تے رنجیدہ ہاں فرمایا عثمان پریشان نہ ہو میرے رب دا پیغام آ گیا ہے اللہ نے آسمان تے میری بیٹی ام کلثوم دا نکاح تیرے نال کرن دا حکم دے دیتے واہ عثمان رضی اللہ تعالیٰ کیسی عظمت ہے کیسا مقام ہے آپ علیہ السلام نے دوسری بیٹی سیدہ ام کلثوم سلام اللہ علیہا صلوات اللہ علیہا جناب عثمان نہ لقد کر دیتا ہے اللہ دا حکم آ گیا ہے آپ نے وہ دیتے عمل کر دیتا ہے تے آپ نے عمل کر کے دسے ہے کائنات دے لوگوں منو مدینہ منورہ اندر مکہ مکرمہ اندر مملکت اسلامیہ اندر مشرق تو مغرب تک شمال تو جنوب تک عثمان ذوالنورین تو زیادہ پیارا محبت والا ایمان والا شرم و حیا والا وفادار جان نثار تے میری بیٹی دا خیال رکھن والا داماد نظر نہیں آیا اور جڑے گھر دے اندر بیٹی تنگ ہوئے پریشان ہوئے باپ اس گھر وال رجوع نہیں کرتا ادھر نگاہ اٹھا کے ویکھنا گوارا نہیں کرتا عثمان تیری عظمت دے کیا کہنے اللہ دے پیارے حبیب علیہ السلام نے اپنی دوسری لختے جگر سیدہ ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نکاح اندر دے دیتیا نے آپ دی دعا اللہم آہینی سعیدن اللہ منو سعادت والی زندگی عطا فرمائی اللہ نے کیسی سعادت عطا فرمائی ہے سرور کائنات علیہ السلام اپنی بیٹی دے گھر تشریف لے آئے سرور کائنات علیہ السلام کول بیٹھے نے محبت تے پیار کر رہے نے تے آپ فرماندے نے بیٹی تیرے نال عثمان دا کیسا سلوک ہے اللہ نے پیارے حبیب علیہ السلام جناب عثمان میرا بڑا خیال کر دینے بڑی محبت کر دینے ہر ضرورت نو پورا کر دینے تے سرور کائنات علیہ السلام اس طرح ہاتھ اٹھان دینے اللہ دی بارگاہ اندر دعا کر دینے
حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ ازالت الخفا عن الخلافاء اندر نقل کرتے نے آپ نے ہاتھ اٹھائے نے تے دعا کر دینے اللہم انا راضٍ عن عثمان فرض عنہ اللہ میں تیرا پیغمبر دعا کرنا میں عثمان تے راضی ہاں میرے مولا تم ہی عثمان نال راضی ہو جا اللہ میں عثمان تے خوش ہاں تم ہی عثمان نال خوش ہو جا اللہ میں عثمان تے راضی ہاں تم ہی عثمان نو اپنی رضامندی دا سرٹیفکیٹ عطا کر دے سرور کائنات علیہ السلام آپ آقا کریم نے ایک مرتبہ نہیں دو مرتبہ نہیں کئی مرتبہ اپنی حیات مبارکہ اندر جناب عثمان واسطے دعاواں کیتیاں نے ایک اور موقع امام الانبیاء سید الرسل حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے گھر دے اندر تشریف فرما تے آقا علیہ السلام دے داماد جناب ذوالنورین رضی اللہ تعالیٰ اپنے گھروں نکلے دروازے تے دستک دیتی ام المومنین سیدہ عائشہ صدیقہ کہو رضی اللہ تعالیٰ صدیقہ کائنات صدیقہ بنت صدیق کون عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ رب العزت نے جنہاں نو مقام تے مرتبہ عطا کیتا ہے اللہ تعالیٰ نے انہاں دی عظمت انہاں دی برات انہاں دی پاک دامنی واسطے قرآن دیاں 18 آیتاں نازل فرمائیاں کی شان دسا امی عائشہ دی اور کی شان دسا امی عائشہ دی جدی شان چ رب دا قرآن آیا کی شان دسا امی عائشہ دی جدی شان چ رب دا قرآن آیا اور جدے در اقدس تے چل چل کے جبریل وی کرن سلام آیا کی شان دسا امی عائشہ دی اور جدی شان چ رب دا قرآن آیا جدے در اقدس تے چل چل کے جبریل وی کرن سلام آیا اے بیٹی پاک صدیق دیئے جن دے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دروازے تے جناب عثمان دستک دین دینے ماں جی دروازے تے آئے تے جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے سرور کائنات علیہ السلام ماں جی نے عرض کی تھی ماں جی نے فرمایا عثمان کئی دن گزر گئے گھر دے اندر چولہا نہیں جڑیا چولہا نہیں جلیا نہ کوئی کھانے واسطے چیز موجود ہے نہ کوئی پکان واسطے چیز موجود ہے نہ کھجورہ موجود نے تے آقا علیہ السلام مسجد نبوی اندر اللہ دی نماز ادا کر کے رب دے سامنے دعا پہ کر دینے اور اللہ دے قرآن دا حکم ہے میرے رب دا فرمان ہے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ کائنات دے لوگوں غم آ جائے پریشانی آ جائے تکلیف آ جائے کسی چیز دی کمی آ جائے تے اللہ کو مدد طلب کریا کرو بالصلاۃ نماز ادا کر کے صبر نال تے نماز نال آپ نماز پڑھ دینے پہ تے دعا کر دے پہ نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ انہاں پیراں تو واپس ملے ازالت الخفا عن الخلافاء شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ نقل کر دینے اپنے گھر گئے جلدی دے نال ایک بکرا ذبح کیتا ہے وہ دا گوشت بنایا ہے اپنی پشت آٹے دی بوری اپنی پشتے اٹھا کے آقا علیہ السلام دے در دولت تے آٹے دی بوری پیش کر دیتی بنایا ہویا بکرے دا گوشت پیش کر دیتا آقا علیہ السلام دی زوجہ محترمہ جلدی نال آٹا گنے ہے روٹی پکائی ہے کھانا تیار کیتا ہے آپ تشریف لے آئے عائشہ رضی اللہ تعالیٰ عنہ سامنے کھانا رکھ دیتا ہے عائشہ گھر دے اندر تے چیز موجود کوئی نہیں ایک گھر کی ہے سارے نبیاں دے امام دا گھر ہے سارے رسولاں دے سردار دا گھر ہے آقا علیہ السلام کئی دن گزر گئے بھوک تے پیاس دی کیفیت سامنے کھانا ویکھیا عائشہ کتھوں آیا ہے
اللہ دے پیارے پیغمبر تواڈے دماد جناب عثمان دے گئے نے رضی اللہ تعالیٰ عنہ سرور کائنات ایک کھانے دے دسترخوان تو اٹھے واپس مسجد اندر چلے گئے تے 2 رکعت نماز ادا کر کے اس طرح ہاتھ اٹھائے نے تے دعا پہ کر دینے ماں جی فرماندیاں نے میں اپنی آنکھاں نال ویکھ رہی ہاں کناں نال سن رہی ہاں آپ بار بار کہہ رہے نے اللہم انا راضٍ عن عثمان اللہم انا راضٍ عن عثمان اللہم انا راضٍ عن عثمان فرض عنہ اللہ میں تیرا پیغمبر عثمان نہ راضی ہو گیا مولا میں دعا کرنا تم ہی میرے عثمان تے راضی ہو جا اللہم احینی شہیدن اللہ منو زندگی عطا کریں مولا منو زندگی عطا فرمائی تے سعادت والی عطا فرمائی کیسیاں کیسیاں سعادتاں نے شیر خدا داماد مصطفیٰ حضرت علی المرتضیٰ کہو رضی اللہ تعالیٰ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ایک سوال کرنے والا سوال کرتا ہے علی تیرا مقام بڑا ہے مرتبہ بڑا ہے شان تے عظمت اللہ نے بڑی عطا کیتی ہے تے جناب علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ہاں ہاں میرے رب دیاں بڑیاں رحمتاں نے میرے رب دا میرے تے بڑا انعام ہے مگر سن لو ایک کو مقام ہے جڑا رب نے عثمان نو عطا کیتا ہے مینوں نہیں عطا کیتا کون کہہ رہے ہیں حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ علی کیڑا مقام تسی نبی پاک دے داماد ہو چچا زاد بھائی ہو تہاڈی کفالت سرکار نے کیتی پرورش آپ نے کیتی بچپن اندر سب تو پہلا کلمہ تساں پڑھیا فرمایا ہاں ہاں اے اسا میں ایمان لے آندا ہے عثمان رضی اللہ تعالیٰ عنہ انہاں وی ایمان لے آندا ہے میں ہجرت کیتی ہے انہاں وی ہجرت کیتی ہے میں صحابی ہاں او بھی صحابی نے میں آپ دا داماد ہاں او بھی آپ دے داماد نے عثمان نو مقام ملیا ہے حضرت علی فرماندے نے حضرت عثمان دی عظمت دے حوالے نال یقالو فی ملائل اعلی ذی-النورین فرمایا رب دے عرش تے رب دے فلکاں تے اللہ دے فرشتے جدو عثمان دا ذکر کر دے نے عثمان نو کہندے نے ذی-النورین عثمان ہووے جدے نکاح اندر نبی پاک دیاں 2 بیٹیاں آئیاں نے حضرت آدم تو لے کے نبی پاک علیہ السلام تک کوئی نبی کوئی پیغمبر کوئی رسول ایسا نہیں جدیاں 2 بیٹیاں کسے امتی دے نکاح اندر آئیاں ہون فرمایا مشرق تو مغرب تک شمال تو جنوب تک حضرت آدم علیہ السلام تو لے کے قیامت تک اللہ نے اے اعزاز عطا کیتا ہے تے جناب عثمان نو عطا کیتا ہے رضی اللہ تعالیٰ حضرت عثمان رضی اللہ تعالیٰ کیسی کیسی عظمت ہے اللہم احینی سعیدن اللہ میں نے زندگی سعادت والی عطا فرمائی رب نے دعاواں کیویں قبول کیتیاں نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ او خوش نصیب نے وہ آپ دے منفرد صحابی نے جناب عثمان دی انفرادیت ہے کہ صحابہ نے ہجرت مدینہ کیتی ہے جناب عثمان نے مدینے دی ہجرت بھی کیتی ہے اے دے تو پہلا حبشے دی ہجرت بھی کیتی ہے اللہ دی راہ دے اندر 2 ہجرتاں اور سرور کائنات علیہ السلام فرماندے نے کائنات دے لوگو جناب عثمان رضی اللہ تعالیٰ حضرت ابراہیم علیہ السلام دے بعد حضرت ابراہیم علیہ السلام اپنی بیوی سیدہ سارہ نال ہجرت کیتی ہے حضرت لوط علیہ السلام نے اپنی بیوی نال ہجرت کیتی ہے فرمایا اللہ دے نہ 2 پیغمبران دے بعد بیوی سمیت اگر کسی نے رب دی راہ اندر ہجرت کیتی ہے تے میرے عثمان نے کیتی رضی اللہ تعالیٰ ایک ہجرت حبشہ ایک ہجرت مدینہ حضرت علی فرماندے نے یقالو فی ملائل اعلی ذی-النورین عثمان ہووے جدا رب دے عرش تے تذکرہ کیتا جاندا تے ذی-النورین دے نام نال کیتا جاندا کیسی سعادت والی زندگی اور اگلی بات وامتنی شہیدہ
اللہ مینوں موت عطا کری تے شہادت دی، زندگی عطا کری تے سعادت دی۔ سعادتاں کیسیاں نے؟ حضرت امام بصری رحمت اللہ تعالی علیہ نقل فرماندے نے، کائنات دے لوگو حضرت عثمان نے رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دی چار دیواری اندر جناب عثمان نے گرمی اندر سردی اندر کسے بھی موسم دے اندر گھر دی چار دیواری اندر بھی اپنے جسم تو کدی کپڑا قمیص مبارک بھی اتار کے نہیں دیکھی۔ گھر دی چار دیواری اندر گرمی ہے سردی ہے، جناب عثمان دے رضی اللہ تعالیٰ دے جسم تو کدے قمیص نہیں اتری، بلکہ نقل فرماندے نے حضرت بصری صاحب کہ اپنے غسل خانے دی چار دیواری دے اندر ساری حیات مبارکہ اندر جناب عثمان نے کدے ایک مرتبہ بھی مکمل برہنہ ہو کے غسل نہیں کیتا۔ شرم و حیا دے پیکر کامل الحیا والایمان، اور حضرت عثمان کہندے نے رضی اللہ تعالیٰ عنہ فرمایا لوگو جدوں دا میں نبی پاک علیہ السلام دے دستے مبارک تے اس طرح ہاتھ رکھ کے بیعت کیتی ہے، ساری زندگی اپنے سجے ہاتھ دے نال اپنے جسم دے کسے نپاک حصے نو میں چھویا تک نہیں۔ واہ عثمان تیری عظمت تو قربان۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ حیات شرم کیسی ہے، ساری زندگی کدے الٹا ہو کے زمین تے نہیں لیٹے، الٹا ہو کے کدے اپنے بستر تے نہیں لیٹے، ساری زندگی جناب عثمان نے کدے گانا نہیں سنیا۔ فرماتے نے عثمان اللہ رب العزت نے مینوں شرف عطا کیتا ہے، میں اپنی ہوش دی زندگی تو لے کے اپنی موت تک نہ کدے شراب پیتی ہے نہ کدے بدکاری دا ارتکاب کیتا ہے۔ اللہ نے زمانہ جہالت دے اندر بھی انہاں چیزاں تو محفوظ رکھے ہے، اور ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرماندیاں نے، حدیث مبارکہ صحیح مسلم دی فرماندیاں نے، نبی کریم علیہ السلام اپنے گھر دے اندر تشریف فرمانے، میں آپ دے نال گھر دے اندر ہاں، دروازے تے دستک ہوئی، میں دروازے تے آئی، من دق الباب، کون ہے جڑا دروازے تے دستک دے رہے ہے؟ آواز آئی جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ ماں جی فرماندی نے میں نبی پاک علیہ السلام دی خدمت اندر پہنچی، جا کے دسیا میرے باپ جناب ابو بکر صدیق باہر آئے نے۔ آپ نے فرمایا عائشہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو اندر آن دی اجازت دے دیو۔ آپ علیہ السلام گنبد خضرہ اندر روضہ پاک دے اندر روضہ انور دے اندر اپنے حجرہ مبارک دے اندر دیوار نال ٹیک لا کے اس طرح ٹیک لا کے آپ بیٹھے نے، آپ دی پنڈلی مبارک تو کپڑا مبارک پیچھے ہٹے ہے، اور آپ نے اپنی لتاں دراز کیتیاں نے، بے تکلفی دی کیفیت اپنے گھر دے اندر تشریف فرما۔ ماں جی فرماندیاں نے آپ نے فرمایا جناب ابو بکر صدیق نو اندر آن دی اجازت دیو۔ جناب صدیق اکبر آئے رضی اللہ تعالیٰ سلام عرض کی تھی، آپ علیہ السلام کو دعا لئی، آپ نے اشارہ فرمایا، آپ دے قریب بیٹھ گئے، آپ جی میں بیٹھے سن اسی طرح بیٹھے رہے، نہ دیوار دا سہارا چھوڑے ہے نہ پنڈلی مبارک تے کپڑا کیتا ہے، بلکہ بے تکلفی دی کیفیت اندر آپ بیٹھے رہے۔ دوبارہ دروازے دے دستک ہوئی، من دق الباب، آواز آئی عمر، نبی پاک علیہ السلام فرماندے نے عائشہ جناب عمر نو اندر آن دی اجازت دیو۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آئے، آپ علیہ السلام نو سلام عرض کی تھی، آپ دے قریب بیٹھے نے، آپ نے سہارا بھی نہیں چھوڑیا، پنڈلی مبارک تے کپڑا بھی نہیں کیتا۔ پھر دستک ہوئی، من دق الباب، انا عثمان، میں کیا اللہ دے پیغمبر بار زنو رہن آئے نے، تے سرور کائنات فرماندے نے عائشہ ذرا ٹھہر جا، رک جا۔ جگہ دے پیر علیہ السلام نے دیوار نو چھوڑ دیتا ہے، دیوار دا سہارا چھڑ دیتا ہے، ٹیک چھڑ دیتی ہے، اپنی لتاں نو اکٹھیاں کر لیا ہے اور اپنی پنڈلی مبارک تے کپڑا کر لیا ہے۔ فرمایا عائشہ ہن عثمان نو اندر آن دی اجازت دیو رضی اللہ تعالیٰ۔
حضرت عثمان رضی اللہ تعالیٰ سلام عرض کی تھی، آپ دے سامنے بیٹھے نے اپنی بات کی تھی، تینے صحابہ چلے گئے تے جگہ دے پیر علیہ السلام نو ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیا نے اللہ دے پیغمبر میرے باپ دا مقام بڑا ہے، میں عجیب منظر ویکھے ہے، او آئے تسی دیوار نال ٹیک لگا کے بیٹھے رہے، پنڈلی مبارک تو کپڑا پیچھے ہٹیا رہا، جناب مراد نبوت فاروق اعظم آئے، تسی اسے حالت دے اندر تشریف فرما رہے کہ جناب عثمان آئے تو سان ٹیک بھی چھڑ دیتی، پنڈلی مبارک تے کپڑا بھی کر لیا، اپنیاں مبارک لتاں اکٹھیاں بھی فرما لیاں، اللہ دے پیارے پیغمبر ماجرا کیے تے سرور کائنات نے فرمایا حدیث مبارکہ صحیح مسلم دی الا استحیی من رجل تستحیی منہ الملائکہ، عائشہ عثمان ہووے جدی شرم تے حیا آسمان دے فرشتے بھی کر دے نے، میں عثمان دی حیا دی لاج کیوں نہ رکھا، عثمان دی عظمت ہے اللہم احینی شہیدن، اللہ منو شہادت دی زندگی عطا فرمائی، اللہ شہادت دی موت عطا فرمائی، اللہ رب العزت نے کیسی عظمت نال نوازے ہے، کیسی زندگی عطا کیتی ہے، اور اللہ تعالیٰ نے کیسا مقام عطا کیتا ہے جنہ دے شرم و حیا دا تذکرہ اللہ دے فرشتے آسمان تے بھی کر دینے۔ ایک کون نے جناب عثمان رضی اللہ تعالیٰ، کون عثمان نے غنی رضی اللہ تعالیٰ، جس دا حیا کر دے، جس دا حیا کر دے فلکان دے نوری سارے، اور جس دا حیا کر دے فلکان دے نوری سارے، پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے کیوں نہ حیا کرے، ایتھے سرتاج انبیاء دا عرش برین تے چرچا، عثمان با حیا دا رب نے شان ہے ودایا سخیاں دے بادشاہ دا۔ کون عثمان غنی رضی اللہ تعالیٰ، ایسی سعادت دی زندگی، ایسی سعادت دی زندگی، آپ علیہ السلام مسجد نبوی اندر تشریف فرمانے فرمایا میرے صحابہ مسجد دی جگہ تھوڑی ہے، میرا جی چاہتا ہے مسجد نو وسیع کر دیتا جائے، نال والی جگہ نال والا پلاٹ خرید کے مسجد اندر شامل کر دیتا جائے، پیسے دیو فنڈ اکٹھا کرو۔ جناب عثمان رضی اللہ تعالیٰ بیٹھے نے، اللہ دے پیغمبر فرماندے نے جیڑا ایک کام کرے گا نال والی جگہ مسجد اندر شامل کرے گا، میں اللہ دا پیغمبر انہوں جنت دی ضمانت عطا کرنا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ کھڑے ہوئے، اللہ دے حبیب کسے کلوں ایک ٹگا بھی منگن دی ضرورت نہیں، جننے پیسے نے کلہ سے نورین دے گا رضی اللہ تعالیٰ۔ سرور کائنات فرمان دینے عثمان اللہ تعالیٰ تیرے تے راضی ہوئے، میں تینوں جنت دی ضمانت عطا کرنا۔ مدینے اندر گئے، مٹھے پانی دا کنواں اکوئی یہودی دی ملکیت ہے، پانی دی بوند بوند نو ہر مومن پیا ترس دے۔ اللہ دے پیغمبر فرمان دینے جڑا کنواں خرید کے مسلمانہ واسطے وقف کرے گا، میں اے پانی دے بدلے رب دی جنت اندر میں حوض کوثر دا جام پلاواں گا۔ ذوالنورین کھڑے ہوئے، اللہ دے حبیب کسے کو ایک پیسہ نہیں منگنا، بیرے رومہ 35,000 درہم اپنی جیب بچوں خرج کر کے جناب عثمان نے اہل مدینہ واسطے وقف فرما دیتے۔ اور پھر جیش العسرہ غزوہ تبوک دی تیاری واسطے آپ مسجد نبوی اندر تشریف فرمانے، صحابہ دا اجتماع ہے، فرمایا میرے صحابہ غزوہ تبوک واسطے جانے، گھوڑے چاہی دینے، اونٹ چاہی دینے، درہم چاہی دینے، دینار چاہی دینے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ تشریف فرما کھڑے ہوئے، علیہ میات بعیرن بے احلاسہا و اکتابہا یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، اللہ دے پیغمبر 100 گھوڑا بمے ساز و سامان میں پیش کرنا۔ اللہ دے نبی فرماندے نے عثمان تینو مبارک ہوئے، رب نے تیرے واسطے جنت نو واجب فرما دیتا ہے۔ فرمایا صحابہ اور ضرورت ہے،
حضرت عثمان پھر کھڑے ہوئے، علیہ میاتا بعیرن بے احلاسہا واکتابہا یا رسول اللہ، اللہ دے پیغمبر 200 گھوڑا بمے ساز و سامان میں پیش کرنا۔ حضرت نبی کریم جنت دی بشارت دیتی، فرمایا میرے صحابہ کوئی اور کھڑا ہوئے اور ضرورتاں نے۔ عثمان پھر تیسری مرتبہ کھڑے ہوئے، اللہ دے پیغمبر 300 گھوڑا بمے ساز و سامان میں پیش کرنا۔ چوتھی مرتبہ، پنجویں مرتبہ، چھویں تے ساتویں مرتبہ جناب عثمان ایک جگہ تے کھڑیاں ہو کے 1000 اونٹ تے گھوڑا بمے ساز و سامان رب دی راہ اندر پیش کر دیتا ہے۔ فرمایا عثمان درہم دینار چاہی دینے، مجاہدین واسطے غذا چاہی دیئے۔ حضرت نبی کریم علیہ السلام دے حکم تے حضرت عثمان کر گئے نے 1000 اشرفی 5.5 کلو سونا، 5.5 کلو ایدہ وزن بند ہے، 1000 اشرفی لے آکے آپ تے قدمہ اندر ٹھیر کر دیتی ہے۔ آپ نے وہ تھیلی پکڑی ہے تے حدیث مبارکہ دے الفاظ قط قط یا عثمان، قط قط یا عثمان، ما ذرہ عثمان ما عمل بعد اليوم، عثمان بس کر دے، بس کر دے، آج دے بعد تو کوئی نیکی نہ کرے، میں اللہ دا پیغمبر تینوں جنت دی ضمانت عطا کرنا۔ ساری امت اندر صرف ایک عثمان نے رضی اللہ تعالیٰ جنہ دے بارے جگہ دے پیر نے فرمایا ہے عثمان بس کر، آج دے بعد کوئی نیکی نہ کریں، رب نے تیرے واسطے جنت نو واجب فرما دیتا ہے۔ اور جنہوں جگہ دے پیر ایک واری جنت دی ضمانت دے دیں او دی جنت اندر شک نہیں۔ عثمان او نے جنہاں نو اپنی حیات مبارکہ دے اندر جگہ دے پیر نے 17 مرتبہ جنت دی بشارت عطا فرمائی۔ اور کسے نو میں شہید کہنا، کسے نو تسی شہید کہندے ہو، کسے نو حکومت وقت شہید کہندی ہے، وقت ختم ہو گیا ہے، میں بات ختم کراں۔ کسے نو میں شہید کہنا، کسے نو وقت دے حکمران شہید کہندے نے، کسے نو دے اہل و عیال شہید کہندے نے۔ عثمان تیری عظمت دے کیا کہنے، تینو رب دا حبیب محمد مصطفیٰ اپنی زبان تو آپ شہید کہندے نے۔ حدیث مبارکہ صحیح بخاری دی، مدینہ منورہ آپ احد دے پہاڑ تے چڑھے نے، نال ابو بکر نے، عمر نے، عثمان نے، تے بخاری دے لفظ احد پہاڑ ہلن لگ پیا، زلزلہ آ گیا ہے، اپنی جگہ تو ہچکولے کھا رہے ہیں۔ آپ علیہ السلام نے اپنی ایڑی مبارک اس طرح احد تے ماری، فرمایا اوشبت یا احد، احد اپنی جگہ تے ٹھہر جا، جانتا نہیں علیکا نبیون و صدیقن و شہیدان، احد اپنی جگہ تے تھم جا، جانتا نہیں تیرے تے ایک رب دا نبی کھڑا ہے، ایک صدیق کھڑا ہے تے 2 شہید کھڑے نے۔ اے شہید کون نے؟ ایک مسلح مصطفیٰ دا شہید فاروق اعظم ہے، ایک مدینے دا مظلوم شہید حضرت عثمان نے غنی ہے۔ اور کیسی شہادت ہے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آخری وقت ہے، رب دا قرآن پہ پڑھ دینے، پہلا پارا آخری مقام فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ۔ حضرات حضرت عثمان دا خون رب دے قرآن دے اس مقام تے گرے ہے، قیامت دا دن ہوئے گا، کسے دی شہادت دی گواہی احد دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی بدر دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی مکہ دے گا، کسے دی شہادت دی گواہی مدینہ دے گا۔ اور قیامت دا دن ہوئے گا، رب دی بارگاہ اندر جناب عثمان انہاں دی شہادت دی گواہی رب دا قرآن دے گا۔ شہید قرآن، شہید مدینہ، مظلوم مدینہ۔ اور قیامت دا دینے گنبد خضرا روضہ انور اندر آپ دے دائیں بائیں ابو بکر عمر آرام فرما رہے نے۔ اور قیامت دا دن ہوئے گا، گنبد خضرا دا دروازہ کھلے گا، نبی پاک نال ابو بکر تے عمر اٹھن گے، ایک گنبد خضرا دی چابی اللہ رب العزت قیامت والے دن کھولن گے، تے ابو بکر عمر نبی پاک دے نال پیش ہون گے، تے قیامت والے دن جناب عثمان دی شہادت ایس رب دے قرآن وچ عثمان دی شہادت دی گواہی ملے گی۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ مظلوم شہید، عظمت والے شہید،
ایسی عظمت والے کہ کائنات دے اندر دی مثال نہیں ملتی. عثمان تیرے وانگوں مظلوم ہور کوئی نہیں، عثمان تیرے وانگوں مظلوم ہور کوئی نہیں. 40 دناں دا پیاسا مخدوم ہور کوئی نہیں، ملیا نہ گھر دا پانی ہے ظلم انتہا دا. عرش برین تے چرچا عثمان با حیا دا، رب شان ہے ودایا سخیاں دے بادشاہ دا.